بسم اللہ الرحمن الرحیم. ناظرین، ایم ایس اسلامک مووی اسٹوڈیو سے آپ کا میزبان محمد محمود آپ کی خدمت میں حاضر ہے. ناظرین، آج ہمارے ساتھ ننا عبد المنان عبد القیوم جو موجود ہے. مطلب آپ ایم ایس اسلامک مووی چینل کے اوپر اکثر اس بچے کو سنتے ہیں جس لحاظ سے یہ نعت رسول مقبول سناتا ہے. آج ہمیں یہ بالکل ٹیلنٹ کے حوالہ سے انشاءاللہ یہ ہمیں نعت رسول مقبول بھی سنائے گا اور مختلف ہمیں نظمیں سنائے گا. جی عبد المنان بیٹا، آپ سب سے پہلے تو جو آپ نے تیار کیا ہے وہ آپ شروع کریں. ٹھیک ہے. خدا دنیا بنائیے او دی بادشاہی، خدا دنیا بنائیے او دی بادشاہی، خدا دنیا بنائیے او دی بادشاہی. میں جولی اپنی لوڑا دی، میں چادر اپنی عبادی او دے سامنے بچھائیے، خدا دنیا بنائیے او دی بادشاہی، خدا دنیا بنائیے او دی بادشاہی. اوہی یوسف نو کڈ کھوچو بازارا وچ لیاندا اے، اوہی یوسف نو کڈ کھوچو بازارا وچ لیاندا اے، تے پھر خود ہی عطا کردا اے، تے پھر خود ہی عطا کردا اے مصر دی بادشاہی. خدا دنیا بنائیے او دی بادشاہی، خدا دنیا بنائیے او دی بادشاہی. سمندرا وچ اوہی رستے بناندا اے اپنے بندیاں لئی، سمندرا وچ اوہی رستے بناندا اے اپنے بندیاں لئی. غرق فرعون نو کر کے، غرق فرعون نو کر کے تے موسیٰ دی رہائی، خدا دنیا بنائیے او دی بادشاہی، خدا دنیا بنائیے او دی بادشاہی. میرے آقا بدر اندر، میرے آقا بدر اندر جدو اللہ کو دعا کیتی، میرے آقا بدر اندر جدو اللہ کو دعا کیتی، ہزارہ نوریاں دی فوج، ہزارہ نوریاں دی فوج آسمانہ تو آئی، خدا دنیا بنائیے او دی بادشاہی، خدا دنیا بنائیے او دی بادشاہی، خدا دنیا بنائیے او دی بادشاہی. منا نصرب دیا حمدہ ثناواں کردا رہندا اے، منا نصرب دیا حمدہ ثناواں کردا رہندا اے، تے طاقت لکھنے پڑھنے دی، تے طاقت لکھنے پڑھنے دی اسی رب نے عطائی، خدا دنیا بنائیے او دی بادشاہی، خدا دنیا بنائیے او دی بادشاہی، خدا دنیا بنائیے
ओदी बादशाही है। नाज़रीन, अब्दुल मन्नान हमें हमद बारी ताला सुना रहे थे, जिस लिहाज से सुना रहे थे आप समाअत फरमा रहे थे। मज़ीद इस तरह की वीडियो के लिए हमारे चैनल सब्सक्राइब करें। अस्सलाम वालेकुम।